الله تبارك وتعالى في القرآن المجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. واتبع الذين ظلموا ما أترفوا فيه وكانوا مجرمين. واتبع الذين اور پیروی کی تھی اتباع کیتا انہاں لوگاں دا ظالموں جو ظالم نے ما اترفوا فی اور وہ اسودگی دیتے گئے فروانی عطا کیتے گئے وَكَانُوا فِيهِ مُجْرِمِينَ اور وہ سن گناہگار مجرم. نہایت ہی ادب دے لائق سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہان والی بتہا سر چشمہ مبرود دو جاب امام الحرمین سید الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ احمد مجتبی احمد مصطفیٰ ساقی کوثر شافی محشر شیمہ ویر خاتم النبیین رابد حبیب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی واسطے میرے برادر اللہ احکم الحاکمین دی زمین تے انسان مختلف طبقات کے اندر موجود ہے. میرے بات کرن دا مقصد یہ ہے کہ مال اور دولت عطا کرن دے حساب دے نال بندے دیاں تین کیٹاگریاں بندیاں نے. پہلی وہ جو غریب بندہ ہے بالکل ڈنگ دی ڈنگ ملتی ہے وہ بھی با مشکل ملتی ہے. توجہ میرے وال اسی کیٹاگری کے اندر وہ بھی لوگ آ جاتے ہیں کہ جنہ غریباں کبھی مل گئی تے کبھی نہ ملی. دوسرا قسم دے وہ لوگ نے جڑے درمیانے طبقہ دے نے، یعنی اللہ پاک انہاں لوگاں دو ٹائم وافر مقدار دے اندر حلال کھان اللہ نصیب فرماتے ہیں. اور تیسرا طبقہ ہوئے جنہ دے کول کھان تو پان تو ہڈان تو رہن تو سہن تو بد کے اللہ نے وافر مقدار دے اندر عطا فرمایا. اتنا عطا فرمایا کہ ایسے لوگ بھی موجود نے سونے دے بسکٹ بھی کھا لیں مال مقدہ نہیں مقدہ. ایسے بھی اللہ قابل حاکمین نے کائنات کے اندر انسان بنائے گے کہ مال و دولت کی فراوانی، مال و
پاکستان دے اندر رہندے ہویا الحمدللہ ایسے مسلمان پاکستان کے اندر موجود نے کہ جنہاں نو اللہ پاک نے اتنا عطا فرمایا ہے وہ گنن دی فرصت ہی نہیں. پیسے گنن واسطے توجہ میرے وال کریا دے, پیسے گنن واسطے انہاں نے ملازم رکھے نے بلکہ مشیناں رکھیاں ہوئیاں نے کہ جنہاں دے نال صرف روپڑے گنے جاندے نے. آؤ میں آج دے اپنے خطبہ جمعۃ المبارک دے اندر جس بات کی طرف تذکرہ کرنا چاہنا وا وہ ہے عیش پرستی. عیش پرستی اور اس دے معاشی قباحتیں اے دے نقصانات کی نے. عیش پرستی پہلے طبقے دے اندر آ سکتی, سمجھے نا گل, توجہ کرنا, پہلے طبقے دے اندر آ سکتی نہیں. جس غریب کو ملتی بڑی مشکل ہے وہ ایشا کی کرے گا, وہ جناب عالی ایتھے کیویں گزارا کردا ہے, دوسرے طبقے دے اندر آ سکتی کتے کتے آ نہیں جاندی ہے. کتے کتے تسی کہاوت ہی ہو کہ میں شادی بیاہ بنایا, توجہ شادی کر رہے ہیں 200 بندے دا انتظام کیتا ہے, 150 بندے دا انتظام کیتا ہے, وہ کھانا انج کریا جے 300 بندیاں دا بنایا جے. کنیاں دا ہوندا ہے کہ نہیں ہوندا؟ کھانا 300 دا بنایا جے, کھانا 250 بندے دا بنایا جے. اگر 150 سمجھیا ہے کھانا کہ گھٹ نہ جاوے رشتہ داراں دے اندر نک نہ تھلے ہو جائے. لوگ نے ایتھے نقصان کی ہوندا ہے, کھانا وافر ہے, بندہ 150 وے کھانا بنایا ہوا 300 بندے دا, وہ پٹھا ہو کے بھی کھا لے نا, پٹھا ہو کے بھی کھا لے, پھر بھی سارا کھانا ختم ہوندا, تو بولو ہوندا نہیں ہوندا. اصل ہونا یہ چاہیے, میری گل دے نال اتفاق کریا جے, اگر 150 بندے دا رینج کیتا ہے تے کھانا کم از کم 100 بندے دا بناؤ. ہن بھاوے جی پھر تے بالکل ہی 150 کی گوا دیتی جے, 100 بندے دا کھانا بناؤ گے انشاءاللہ الرحمن دیگا بھی چٹ کے جاؤ گے. وہ گل صحیح کر رہا ہے کہ نہیں کر رہا ہے؟ گل غلط نہیں. 150 بندہ سدیا, کھانا 300 بندے دا بنا لیا, وہ مجھے دسو وہ کھانا ضائع ہونا ہے کہ نہیں ہونا؟ ہونا ہے کہ نہیں ہونا؟ یعنی درمیانہ طبقہ بھی کرے نہ کرے یہ معاملہ کر جاتا ہے. تے جڑا تیسرا طبقہ ہے عیش پرستی دے اندر, انہاں دا تے جناب والی اینج دے معاملات بھی نے. گھر دے اندر اگر جی تین نے, تیناں جیاں واسطے انہاں تیناں جیاں نو سنبھالن واسطے 4-5 نوکر نے, ہر ایک جناب والی بندے واسطے وکھری وکھری گاڑی موجود ہے, گاڑی وکھرے وکھرے بندے واسطے, گھر محل وکھرے وکھرے بندے واسطے. اللہ اکبر اللہ. گھر دا کھانا پسند نہیں ہوندا, مہنگے مہنگے ہوٹلاں تے جا کے کھان گے. اے جڑا اللہ نے عطا فرمایا ہے جنی دیر تک اینو اڑا نہیں لگن گے, آرام نہیں آ لگیا. اللہ اکبر اللہ. آؤ ذرا قرآن مجید دے وچوں اور صاحب قرآن دے فرامین دے وچوں عیش پرستی جڑا بندہ, اللہ اکبر اللہ. ہاں ایک بات سمجھ لو, اگر اللہ مال جتنا مرضی وافر عطا فرما دے, اور ہر بندے دی خواہش ہے, اور آج کل دے دور دے اندر تے دوری خواہش ہے کہ اللہ اتنا دے, اور دعا کرو کہ اللہ ہر بندے کو اتنا مال عطا فرما کہ وہ کسی کا محتاج نہ بنے, کسی اگے ہاتھ نہ پھیلائے. اللہ سونے اتنا حلال دا اتنا عطا فرما کہ بندہ کسی اگے ہاتھ نہ پھیلائے, محتاج نہ ہوئے کسی کا. محتاجی بہت جناب علی بری چیز ہے. اللہ اکبر اللہ. آؤ میں جڑی بات سمجھانا چاہنا گا, جنہاں نو اللہ نے وافر مقدار دے اندر دیتا ہے, او دے اندر ہاں میں بات کرنے لگا سا کہ اگر اللہ زیادہ مال دے دیتا ہے, وافر مال ہے, لیکن او دے وچوں یہ بات سمجھ لیا کہ اللہ دے راستے دے اندر خرچ کرتے نے, جو حق ہے وہ ادا کرتے نے, زکات ادا کرتے نے, عشر دیندے نے, باقی دے معاملات پورے کرتے نے, وہ لوگ اس دے معاملے دے وچوں بری ذمہ وہ عیش پرستی دے اندر وہ بھی کرتے ہوں گے, میں نہیں کہتا, لیکن حدیث پاک دے اندر جو اللہ دی حدود اللہ دے اندر رہ کے عمل کرتا ہے, رب العالمین اس نو نوازدا ہے. یہ اللہ دی شاناں نے. آؤ ذرا توجہ فرمان. اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد, آواز آنی چاہیے محمد صلی اللہ علیہ وسلم کی اعلان فرما دے ہو. فرمایا وَاتَّبَعَ الَّذِينَ ظَلَمُوا مَا أُتْرِفُوا فِيهِ
कानू मुजरिमीन। अल्लाह पाक ने जिन्हां कायनात के अंदर आसूदगी अता फरमाई, अल्लाह ने माल के अंदर फरावानी अता फरमाई, रब्बुल आलमीन ने माल वाफर अता फरमाया। अल्लाहु अकबर। अल्लाह फरमाते ने वकानू मुजरिमीन। ऐसे लोग अक्सर गुनाहगार ने, मुजरम ने। अल्लाहु अकबर। माल जो आ जाता है, तवज्जो मेरे वाल करया जे। अल्लाहु अकबर। दौलत जी तो आ जाती है, एदे कोलो संभाली नहीं जाती। माल जो अल्लाह अता फरमा दवे, रब्बुल आलमीन नु फरावानी दे दवे, अल्लाह तामुल हाकिमीन अपनी नेमतां दे दरवाजे खोल दवे। और एक बात याद रख लो, इलाहियाबाद के अंदर रहने वालों, इर्दागिरत होने वाले परवाने हो कुरान दियो, ऐ जो अल्लाह दौलत अता फरमाते ने, ऐ अल्लाह जितनी भी अता फरमा देते ने, ए रब्बुल आलमीन दी मर्जियां ने। अल्लाह किसे नु गरीब बना दवे, तवज्जो मेरे वाल करया जे, ए मेरे रब दी मर्जियां ने। अल्लाह किसे नु अमीर बना दवे, ए मेरे अल्लाह दी मर्जियां ने। अमीर थे नहीं कह सकदा, दौलतमंद ए नहीं कह सकदा कि मेरी मेहनत रंग लेके आईया ने, मैं बड़े पापड़ वेले ने, मैं दिन रात एक कर छड़िए। ना ना मेरे वीर, ए मेरे अल्लाह दी मर्जियां ने। चाहे ते किसे नु इन्ना अता फरमा दवे कि गिनन वास्ते नौकर चाकर रखे ने, चाहे ते किसे नु कुछ ना दवे, ए मेरे अल्लाह दी मर्जियां ने। अल्लाहु अकबर। और परवाने हो ज्यादा माल भी मिल जाना, अल्लाहु अकबर। ज्यादा दौलत भी आ जाना, कल क़यामत वाले दिन आज़माइश के अंदर बंदा मुब्तला हो सकता है। कल क़यामत वाले दिन इस दौलत की पकड़ हो सकती है। रब्बुल आलमीन अपने कुरान के अंदर फरमाते ने, फरमाया फखलफ मिन बादिहिम खल्फुन अज़ाउस सलाता वत्तबउश शहवाती फसौफ यलकौना गय्या। अल्लाह फरमाते ने फखलफ मिन बादिहिम खल्फुन, इन अमीरां नु जिन्हां नु अल्लाह ने माल अता फरमाया, इन्हां तो बाद आने वाले, इन्हां दी औलाद, इन्हां दे अगे आने वाले, इन्हां दे वारिस, जिन्हां नु अल्लाह पाक ने फरमानी अता फरमाई है। अल्लाह फरमाते ने खल्फुन अज़ाउस सलाता, पीछे आने वाले पहला इन्हां कोल अमल ए हो जाता है, पहला गुनाह ए कर देने, नमाज़ां नु ज़ाया कर देंदे ने, नमाज़ां नु ज़ाया कर देंदे ने। अल्लाहु अकबर। अल्लाह फरमाते ने अज़ाउस सलाता, नमाज नु ज़ाया कर देंदे ने। फरमाया वत्तबउश शहवाती, और अपनी शहवाती, अपने ख्यालां दी पैरवी कर देने। दिल दे अंदर, दिमाग दे अंदर ख्याल आ गया कि मैं नवे मॉडल दी हुण गड्डी लेनी है, मैं इहदे तो पीछे नहीं होना। हत्ता कि तुसी अगर जनाबे आली सोशल मीडिया दे ऊपर जाओ, ओए गड्डी लेना ते जनाबे आली अलग बात है। गड्डी दा एक प्लेटफार्म दा नंबर मेरे वाल जरा तवज्जो करया जे, सिर्फ एक गोल्डन नंबर दे ऊपर है जेड़ा नंबर माशरे दे अंदर जिदी बड़ी मांग है, एडियां बोलियां लगदियां ने, कीमती खरीदिया जाता है। तवज्जो मेरे वाल करो, ए माशरे दे अंदर आ हुन 2025 दा दौर आ रहा है, जेड़ी नवी गड्डी लॉन्च होवेगी, जेड़ा जिन्नी हसीयत दा मालिक होएगा, वड्डी गड्डी लैन वाला वड्डियां गड्डियां लैन नु टुरदा फिरेगा। उस तो थल्ले आ जाओ, जेड़ा उस तो थल्ले आएगा वो कहेगा जनाबे अली मैं हुन 2024 की मोटरसाइकिल नहीं चलाना चाहता, मैं 25 वाला नवा स्टिकर लगाऊंगा, मैं 2025 वाला नवा मॉडल लेके चलाऊंगा। अल्लाह फरमाते ने वत्तबउश शहवाती, अपनी ख्यालात, अपने शहवात के अंदर अल्लाहु अकबर। पहला अमल ए करते ने, अपने नमाज़ां नु ज़ाया कर देने। फरमाया फसौफ यलकौना गय्या। अल्लाह फरमाते ने अल करीब, अन करीब इन्हां बंदियां नु गमराही इन्हां दा मुकद्दर बन जाएगी, इन्हां दा नसीब
نصیبہ بن جائے گی. اور میں قربان تے صدقے جاوا الہی آباد دے اندر رہنے والوں جنہاں لوگاں نو اللہ پاک مال عطا فرما دیندے نے اے مال ہی کدی کدی انہاں دی ہلاکت دا سبب بھی بن جاندا ہے, انہاں دی بربادی بھی بن جاندی ہے. اور اللہ دے قرآن کو سن لو, فرمایا وَكَمْ قَسَمْنَا مِنْ قَرْيَةٍ كَانَتْ ظَالِمَةً وَأَنشَأْنَا بَعْدَهَا قَوْمًا آخَرِينَ فَلَمَّا أَحَسُّوا بَأْسَنَا إِذَا هُمْ مِنْهَا يَرْكُضُونَ لَا تَرْكُضُوا وَارْجِعُوا إِلَى مَا أُتْرِفْتُمْ فِيهِ وَمَسَاكِنِكُمْ لَعَلَّكُمْ تُسْأَلُونَ. اللہ فرماتے ہیں اللہ پاک نے جنہ قوماں نو جنہ بستیاں نو پہلے تباہ کیتا انہاں دے رہن والے ایسے ظالم سن. اللہ پاک نے انہاں نو مال و دولت وافر عطا فرمائی. وَأَنشَأْنَا مِن بَعْدِهِمْ وَأَنشَأْنَا بَعْدَهَا قَوْمًا آخَرِينَ. اللہ پاک نے انہاں تو بعد جڑی قوم نو انہاں دے جان نشین بنایا, انہاں دے محلہ دے اندر, انہاں دے گھراں دے اندر. اللہ اکبر. اللہ فرمایا فَلَمَّا أَحَسُّوا بَأْسَنَا إِذَا هُمْ مِنْهَا يَرْكُضُونَ. اللہ پاک نے انہاں نو جان نشین بنایا. پہلے آندی پکڑ ہوئی سی, اے دوسرے پاس نہیں آئے. اللہ پاک نے انہاں دے اوپر بھی اپنا وعدہ اپنا عذاب بھیجیا. جدوں بھیجیا نا فرمایا انہاں نے اپنے گھراں دے وچوں اپنی مال و دولت چھڈ کے دوڑ لگا دتی اللہ دے عذاب کولوں بچن دی خاطر. اللہ فرماندے نے لا ترکضوا وارجعوا الی ما اترفتم فیہ. اللہ فرماندے نے ہن دوڑ نہ لگاؤ, واپس اپنے اس مار دی طرف آ جاؤ, واپس اپنے اوسی انہاں گھراں دی طرف آ جاؤ, انہاں بنگلیاں دی طرف آ جاؤ جنہاں دے اوپر بڑا فخر کردے ساجے, جنہاں دے اوپر بڑے تکبر کردے ساجے, بڑا غرور کردے ساجے. فرمایا لعلکم تسألون. القریب اللہ پاک اے دے بارے بھی تواڈے کولوں سوال کرن گے. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے کل قیامت دے دن بندہ پیر نہیں چک سکے گا. اللہ اکبر. اللہ جتنی دیر تک اللہ پاک نو او اس چیز کا جواب نہ دے سکے. جوانی کتھے کمائیا, کمایا کتھوں ہی تے خرچ کتھے کیتا ہے. ایک دفعہ نا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کرو نکلے, توجہ میرا کرے, کرو نکلے نے تے آپ نو شدت دے نال بھوک لگی. تے راستے دے اندر حضرت ابو بکر صدیق, حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ, اللہ اکبر. اللہ ملے نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پوچھتے نے اے ابو بکر عمر کس ارادے دے نال کرو باہرو, وجہ کی ہے کیوں باہر آئے ہو؟ فرمان لگے سونے بھوک نے ستایا, کار کھان واسطے. اللہ اکبر. کچھ بھی نہیں. میرے محبوب پیغمبر فرماتے تھے میرے ساتھیوں ایسے بات نے مینوں بھی کرو کر دیتا ہے, میرے کول بھی کانو کر موجود نہیں سی. اللہ اکبر. اللہ توجہ فرمانا. اللہ دے محبوب پیغمبر نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عمر ابن خطاب نال لے آئے. آپ
چلتے چلتے حضرت ابو ایوب انصاری کو رضی اللہ تعالی عنہ آپ دے گھر چلے جاتے نے جا کے دسیا اسی تیرے مہمان اللہ اکبر اللہ جی آیا نو خوش آمدید اللہ اکبر اللہ یار کنے او قربان جاوا اچھے تے اعلی لوگ نے جنہ دے مہمان بن رہے نے میرے پیارے پیغمبر بن رہے نے اللہ اکبر اللہ دسیا گیا سانو بھوک لگی ہے میرے نبی دے دیوانے نے یارو جلدی دے نال گئے نے بعد دے اندر ایک کھجورا دا کچھا کھویا وے انہوں اتار کے میرے پیارے نبی دی خدمت دے اندر پیش کیتا ہے حدیث پاک دے اندر موجود ہے کچھ کچیاں تے کچھ پکیاں کھجورا آقا پاک دے سامنے رکھیاں نے میرا سونا نبی کھان لگ پیا حضرت ابو بکر بھی کھان لگ پے نے حضرت عمر بن خطاب بھی کھان لگ گئے نے انہاں نے جلدی دے نال ایک بکرا پکڑ کے انہوں ذبح کیتا ہے ذبح کر کے بھونی لا کے پکا دیتا ہے اللہ اکبر اللہ میرے پیارے نبی دے سامنے آیا آقا پاک نے الحمدللہ سیرو کے کھاتا ہے اللہ دے نبی دے نال حضرت ابو بکر صدیق نے بھی کھاتا ہے آج جڑی بات میں کرنا چاہتا میں تیرے تک پیغام پہنچانا چاہتا وا میرے نبی فرماتے نے اے ابو بکر اے عمر بات سن لے جڑا سی اتنا کھا رہے ہیں اے مال دا کل قیامت والے دن اللہ پاک نے ایدے متعلق بھی ساڑھے کو پوچھ کرنی ہے اللہ پاک نے ایدے متعلق بھی پوچھنا ہے رب العالمین نے ایک لقمے دے متعلق یار تیرے کو پوچھونی اور لقمہ کھان تو پہلے چیک کر لیا کر ویخ لیا کر لیکن لقمہ ایجدہ دے نہیں جڑا تیری مبالے جان بن جائے حضرت عبداللہ بن عمر کو رضی اللہ تعالی عنہ انہوں نے کول ایک بندہ حکیم بڑی دوروں سفر کر کے آیا انہوں نے ملاقات کرنے واسطے ملن واسطے آکے کہنے لگے میں اتنی دوروں آیا ہوں میں حکیم بھی ہوں میں کیا اکثر جو ساڑھنا ملاقات ہوگی نا حکیم دی سب کو پہلے ساڑھا کام ہوتا حکیم صاحب کوئی نہ کوئی نقصہ ہی دے چاہیے نقصہ ہی دا چلو ہوندہ وجی کے نہیں ہوندہ پہلا بندہ کہنا فیدہ لے لیے کوئی نہ کوئی نقصہ لے لیے کرے کام میں آ جائے گا کچھ بھی نہیں اتحاد میں دا نقصہ ہی دے چھڑو یعنی نقصہ پہلے ہی لیں گے ایک انصاب آئے دے حضرت عبداللہ بن عمر دے بیٹے عبداللہ دے کو ملے نے تے پتہ کی کہہ لگے نے فرمان لگے نے عبداللہ میں انج نہ کرا تیرے واسطے ایک جوار اشتیار کر دوا تینوں میں ایک نقصہ بنا دوا میں بڑا پائدہ حکیم نقصہ کاندہ بنانا ہی کس چیز دا نقصہ بنانا ہی کس جناب والی بیماری دا نقصہ بنا کے دینا ہی سوال کر دیتا فرمایا جو کھاؤ کے منٹا کے اندر ہضم ہو جائے گا آج کل یہ نقصہ بڑا اوپر جا رہا ہے وہ جا رہا ہے کہ نہیں جا رہا آج جناب علی پکی لازمی ہونی چاہیے دی کار دے اندر پکی نہیں تے جناب علی گزارا ہوندہ پیا اے نوجوانہ دا تے مان لے دیا ہو جاندہ ہے اے تھوڑے جو اوپر چلے جاندے نا جڑے اینا نا بالکل نہیں ہوندہ پکیاں کھا کے شربت پی کے پھر میدے دے اندر ہضم کر دے غلط نہیں کہہ رہا صحیح گل کر رہا زیادہ کھا لیا پھر انہوں ہضم کرنا واسطے جناب علی پکی اکثر لوگ بوتلا پھر تو پینے چل بوتل انہوں کار دے گی اللہ اکبر حضرت عبداللہ بن عمر کا رضی اللہ تعالی جڑا جواب دیتا ہے نا میں کہنا عمل اگر تسی کر لو تے بعد ہضمی وہ بولو تسی کو کہہ سب کہہ دی سویرے تھوڑی جی کھا کے آئے ہیں تسی تو بعد ہضمی نہ پھر ذکر کر رہے اللہ اکبر اللہ فرمان لگے وہ حکیم صاحب سن ذرا توجہ کر 3 مہینے تے گزر گئے نے میرے تے اے بھی دن ایام انہاں دناں دے اندر نے میں اجے تک راج کے ایک دفعہ کھانا نہیں کھاتا اجے تک میرے پیٹ دے اندر راج کے غذا نہیں گئی اور تو ہضم کرن دی تجویزاں دے رہے ہے تو ہضم کرن دیا پکیاں دے رہے ہے تو ہضم کرن
دے ٹوٹکے تے نقصے دس رہے ہیں. اللہ اکبر اللہ. یار اگر چاہتے ہو میں گل کر دوا برا محسوس نہ کرے آجے تیرے پیٹ دیا بیماریاں ختم ہو جان, تیرے میدے دے اندر تکلیف ختم ہو جائے, میدے دے اندر جلن کٹے مٹے ڈکار آ رہے ہیں. اللہ اکبر اللہ کی میں جانتے جے میں نہیں گا لیکن یہ بات سمجھ آیا جے اگر کھانا اونا کھاؤ جتنا میدا ہضم کر لوے, اگر کھانا اونا کھاؤ جتنے نال تنگ نہ ہو پھر پکیاں کھان دی ضرورت نہیں پے گی. اللہ اکبر اللہ. پروانے ہو قرآن دیو دیوانے ہو مصطفیٰ دیو آؤ ذرا توجہ فرمانا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے ساری زندگی دی اندر یارو کبھی بھی سیر ہو کے اتنا نہیں کھاتا کہ بندہ کہتے بس بس ہو گئی ہے. اللہ اکبر اللہ. آپ کے صحابہ کا بھی یہی عمل ہے. اللہ اکبر اللہ. حضرت توجہ فرما اللہ پاک جنہاں نو عیش پرستی جنہاں نو عادتاں لگ جان مال وافر جنہاں نو ملتا ہوئے اگر کنے کٹ ملنا شروع ہو جاوے کنے تھوڑا ملنا شروع ہو جاوے پھر اللہ کے سامنے شکوے گلے کرنے شروع کر دیتے ہیں. اللہ فرماتے ہیں فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَمَهُ وَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ وَيَقُولُ رَبِّي أَهَانَنِ. اللہ اکبر اللہ. اللہ فرماتے ہیں جدو کسے انسان اللہ پاک وافر مال عطا فرما دے. توجہ میرے وال کرے آجے اللہ پاک کسے نو فراوانی عطا فرما دینا. سویرے بھی سونا کھا رہا ہے, دوپہر نو بھی سونا کھا رہا ہے, شام نو بھی اچھا کھا رہا ہے, وافر مقدار کے اندر موجود ہے, گھر کے اندر اناج دے ڈھیر لگے نے. میرے وال غور کرے آجے توجہ کرے آجے باریاں پیسے نال بھریاں نے جنابے والی تچیاں لگیاں ہویاں نے بار بار نوٹاں دے اوپر توجہ وے بینک بیلنس بھریا ہے. اللہ فرماندے نے پھر اے بندہ پتہ کی کہندا ہے وَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ. میرے اللہ نے میری عزت کیتی ہے, میرے اللہ نے مینوں بڑا نوازیا ہے, میرے اللہ نے مینوں بڑی شان عطا فرمائی ہے. مینوں ہی نوازنا سی, مینوں کیوں اللہ نے نوازیا, میں اللہ کا خاص بندہ وا. اللہ اکبر اللہ. اللہ فرماندے نے جدو یہی انسان وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ جدو اللہ انو آزماندا ہے. اللہ کی کردا ہے آزماندا ہے. اچھا یہ بھی بات یاد رکھ لو زیادہ مال دے کے بھی اللہ آزماندے نے تے بھوکے رکھ کے بھی اللہ پاک آزماندے. وافر مال عطا کر کے بھی اللہ کئیاں نو آزماندے نے تے بھوکے رکھ کے بھی تھوڑا مال دے کے بھی اللہ کی کردے نے آزماندے. اے دنیا آزمائش ہی ہے نا, بولو یار دنیا آزمائش ہی ہے. ایدے وچوں پاس ہو گیا اصل مزہ توجہ اصل موجہ ادو لگن گیا جدو ایس آزمائش تو پاس ہو. ڈاکٹر ذاکر نائک حافظ اللہ تعالی دعا کرو پاکستان آئے ہوئے نے دین دا کام بڑے تیزی کے نال کر رہے ہیں. اللہ انہاں دے جان دی حفاظت فرمائے. اونچی کہو آمین. اللہ انہاں دے مال دی حفاظت فرمائے. اللہ انہاں دی عمر دراز کرے, دین دا اللہ انہاں کو مزید کام لگے. اللہ اکبر اللہ. پاکستان دے اندر آؤندیاں ہی انہاں دے کولوں سوشل میڈیا نے دوسرے میڈیا نے بڑے سوالات کیتے. ایک گل انہاں دی میں تواڈے کول کرنا چاہنا. کہندے نے امت مسلمہ والے کسی نے صحافی نے سوال کیتا کہ اج امت مسلمہ اتنی زوال پذیر کیوں ہے, اتنا کیوں ظلم ہو رہا ہے. اے غزہ دے اندر کشمیر دے اندر اینا مسلمانہ تے ظلم کیوں ہو رہا ہے, وجہ کی؟ ڈاکٹر صاحب کا جواب سوشل میڈیا تے موجود ہے. کہنے لگے دنیا آزمائش ہے. دنیا آزمائش ہے. بولو ذرا دنیا کی ہے آزمائش. اللہ آزماتے نے, اللہ نے غزہ والیاں دے اوپر وقت لے آ کے
کشمیریہ دے اوپر وقت لیا کے پوری دنیا والے آزما رہے نے. اللہ دیکھ رہے نے ظالم, اللہ دیکھ رہے نے مظلوم, رب العالمین چیک کر رہے نے دیکھ رہے نے مظلوم دے نال کونے. ڈاکٹر صاحب دی زبان تے الفاظ کہتے نے غزہ والے تے اپنی آزمائش دے اندر مکمل کامیاب ہو گئے. اللہ پاک نے تے انہاں نو پاس کر دیتا ہے. رب العالمین نے تے انہاں نو اللہ اکبر اللہ نواز دیتا ہے. اپنی آزمائش دے اندر تے اے کامیاب ہو گئے نے. رہ گئے دوسرے ملک, رہ گئے باقی دی سلطنت, رہ گئے باقی دے جناب علی لوگ. فرمایا باقی انہاں دے اوپر موجود ہے کہ کدھر ہوئے جاندے نے. یقیناً ہر مسلمان غزہ دے غریب مسلمان دے نال, بزرگاں دے نال, بڑیاں دے نال, انہاں دی عورتاں دے نال ہمدردی کرتا نظر آ رہا ہے. اللہ اکبر اللہ. یار بھی دعا کر دو, ایک سال پورا بیت گیا ہے, انہاں دے اوپر ظلم ہو رہا ہے, انہاں دے اوپر ظالم درندے اے بے ایمان اے جناب علی ظلم کری جا رہے نے. انہاں نو جناب علی گھروں باہر کڈ کے انہاں دے اوپر ظلم اندا ہے. اللہ اکبر اللہ. اے بھی بازرا نوٹ فرما, ڈاکٹر صاحب کو سوال ہویا کہ امت مسلمان کیویں بچ سکتی ہے, کیویں جناب علی اج انہاں کافراں دے شکنجے دے وچوں بچ سکتی ہے. ایدی بھی کوئی تجویز ہے کہ نہیں ہے؟ انہاں نے آپ کیوں نہیں آج ہی اگر امت مسلمان ساری ایک جان بن جائے, ایک مٹھی ہو جائے, سارے مسلمان ایک جان ہو جان, ایک پلیٹ فارم کے اوپر آ جان, پوری دنیا دا کفر بھی کسے ایک مسلمان دا بال بھی بقا نہیں کر سکتا. وہ کر سکتا ہے اگر کٹھے ہو جائیے. پر یہ کام بڑا ہوتا ہے, یہ کام بڑا ہی اوکھا ہے. کٹھے ہونا کام بڑا ہی اوکھا ہے. گھر دے اندر تین بھرا ہو نا اج دے وقت دے اندر, وہ تین بھرا ایک جگہ تے بیٹھ کے چھتی کھاندے نہیں گے, ایک جگہ تے بیٹھ کے چھتی کٹھیاں کھاندے نہیں. کٹھے بیٹھ کے میرا لقمہ اے نہ لے لوے. پھر اے وڈیاں وڈیاں جماعتاں والے اے کیویں کٹھے ہو سکدے نے؟ او جنہاں نوں کرسی دی لالچ ہوے, جنہاں نوں کرسی دی تمنا ہوے, جنہاں نوں اپنی جناب علی شہرت دی لالچ ہوے, جو اپنی شہرت دے طلبگار ہون, اے مذہبی جماعتاں ہون, بھاویں سیاسی جماعتاں ہون, اللہ دی قسم اٹھا کے کہنا صرف کرسی دی شہرت دی وجہ دے نال امت مسلمان نوں نیچے کیتا جا رہا ہے. اوے عام میں تو کی کر سکدے ہاں؟ انہاں بڑے بڑے لیڈراں نے اج تینوں تے مینوں تباہی دے اندر سٹیا. وجہ یہی ہے کہ میں لیڈر بن جا, میرے تھلے کرسی آ جائے, میری بلے بلے ہو جائے, وہ دوسری گل ہے نہیں ہے. کرسی تو علاوہ دوسری گل ہے ہی کوئی نہیں. میں کرسی میں بیٹھ جا, میری حکمرانی ہو جائے. اے بھاواں سیاسی نے تے بھاواں جناب علی مذہبی, دونوں طرف یہ کام چل رہا ہے. جس دن کرسی دا لالچ چھڑ کے, دنیا دی عیش پرستی نو چھڑ کے, اپنے معاملات اپنی عیاشیاں نو چھڑ کے صرف مسلمان ہو کے عمل کیتا نا, انشاءاللہ الرحمن اودوں تسی پوری دنیا تے دیکھ لیا جے مسلمان دے بچے بچے کو کافر ہے. وہ وقت ہے سی. اچھا ایک بھی گل سن لو, ڈاکٹر صاحب کو سوال ہویا, پہلے تے امت مسلمہ بڑی پاور دے اندر سی, توجہ بڑی پاور دے اندر سی, جتوں مسلمان لگ جاندا سی کافر دی ضرورت نہیں سی ہوندی, سر چوک کے ویکھ لے. ہن کی وجہ بنی ہے, ہن کیوں اتنی ذلیل ہو رہی ہے؟ اللہ اکبر. ڈاکٹر صاحب نے جڑا جواب دیتا نا, سونے دے پانی نال لکھ دیتا جائے ہاتھ آ جائے. کہہ لگے وہ دی وجہ, بنیادی وجہ اے وے اے قرآن پاک نو لوگ ترجمے دے نال نہیں پڑھ رہے. قرآن پاک نو لوگ ترجمے دے نال نہیں پڑھ رہے. جس دن ترجمے دے نال سمجھ کے پڑھنا شروع کر دیتا, انشاءاللہ الرحمن اپنی کھوئی ہوئی عزت دوبارہ پا رہا ہے. شعور آ جائے گا, عقل آ جائے گی. میں سوال کرنے لگا چھوٹا جا, پورا سوچنا کریا نہیں. پوری مسجد دے وچوں کوئی بندہ ہاتھ چکے کہ اب جی میں آج صبح فجر تو بعد ہون تک ایک ایت ترجمے نہ پڑھ کے کرو, وہ کرو کو ڈالا نہیں کر.
کوئی ایک بندہ مینوں دعویٰ کر کے دسے ایتھے الہیاباد دے اندر کوئی ایک بندہ کہے کہ ابا جی میں ایک ایت ترجمے نال الحمدللہ ایک ہے صرف ایک ایت کوئی مسلمان سارے مسلمان ایک بندہ دسے میں ایک ایت ترجمے نال پڑھ کے آیا ہے کوئی بندہ کوئی نہیں ویسے تلاوت کی ہونی الحمدللہ بہت سارے ایسے بندے جنہوں نے قرآن پاک سورہ یاسین پڑھی ہے سورہ کہف کی تلاوت کی ہے اور قرآن پاک پڑھ کے آئے نے الحمدللہ ہونے نے میں کدوں کہنا نہیں ہونے پڑھنا والے لیکن ترجمے دے نال سمجھ کے پڑھنا والا کوئی بندہ لبدا پیا نہیں چیک کرو آسے پاسے آج ایک آیت کا ارادہ کر لو میں ترجمے دے نال پڑھنی ہے سمجھ کے پڑھنی ہے انشاءاللہ الرحمن اللہ دی توفیق دے نال اللہ دی رحمت دے نال اللہ دے فضل دے نال او جڑی کھوئی ہوئی ساڈی عزت ہے نا او جڑا کھویا ہوا ساڈا مقام ہے اللہ پاک سانو واپس عطا فرما دیں گے 2 منٹ رہ گئے نے 2-4 گلاں تانوں مزید سنا کے گل مکا دواں مل کے کہو ذرا سبحان اللہ پھر کہو سبحان اللہ اندر کی تمال توجہ کرنا ذرا پورے جمعے کا نچوڑ کڈن لگا جے پورے جمعے دے اندر جڑی بات سنائی ہے اللہ دی توفیق دے نال سمجھ آ گئی انشاءاللہ الرحمن گل بڑی پیاری کر گئے نے فرماندے نے کی تمال تینوں جو رب نے عطا بندیا توجہ میرے وال کریا جے غور میرے وال کریا جے کیتا مال تینوں رب نے جو عطا بندیا اونوں راہ وچ رب دی لٹا بندیا ہن نہیں کہندے بے سبحان اللہ اب اسی کیسے مگر دی گل کر رہے ہیں ہن تے سبحان اللہ نکلا ہی نہیں کہو سبحان اللہ ذرا میں کہ کہو سبحان اللہ گل فرماندے نے کیتا مال جو تینوں رب نے عطا بندیا اونوں راہ وچ رب دی لٹا بندیا او ضائع اون تو جے اس نوں بچانا ہی توجہ او ضائع اون تو جو اس نوں بچانا ہی او بیک رب دے جمع پھر کروا بندیا تو کہو سبحان اللہ ایسے انشاءاللہ جمع کر لو گے تو جو فرماؤ ذرا اللہ اکبر اللہ فرماندے نے کیتا مال جو تینوں رب نے عطا بندیا فرماندے نے مال ملیا جو تینوں اے ہے فضل الہی اے مال جو تیرے بوہے آکے منگدا وہ نام اللہ دے جو تیرے بوہے آکے منگدا انہوں کر دینا چاہیدہ عطا بندیا اللہ اکبر اللہ فرماندے نے مال چھوڑ دنیا تو ٹر جاوے گا توجہ فرمانا غور کرنا مال چھوڑ کے وہ دنیا تو ٹر جاوے گا پھر کدی بھی نہیں دنیا تے مڑ آوے گا وہ دن قیامت تے پھر پچھتاوے گا وہ ساڑھ دی دوزخ وچ پھر وہ رولا پاوے گا دینا پھر پاپ دیا کیتا
لٹا بندیا اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین